پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر ایک زندہ حقیقت ہے جس سے کوئی بھی انکار نہیں کر سکتا۔ بھارت ہن ہمیشہ تنازع کشمیر دے حل وچ روڑے اٹکائے ہیں، یہ وجہ ہے کہ مسئلہ اس وقت جنوبی ایشیا دے امن دے واسطے فلش پوائنٹ بن چکیا ہے۔ پاکستان ہن ہمیشہ مسئلہ کشمیر دی حمایت بھی کیتی ہے اور اس کو پرامن طریقے دے نال حل کرنے دی پیشکش کیتی ہے، جدکہ بھارت ہن مسئلہ کشمیر دے حل دے وچ روڑے اٹکائے ہیں۔ پاکستان بھارتی جبر دے خلاف کشمیری عوام دے نال ہمیشہ کھڑا رہے سی۔ مقبوضہ جموں کشمیر دے مظلوماں دی حمایت پاکستانیاں دا قومی فرض ہے۔ 77 سالاں تے زیادہ عرصے تے پاکستان کشمیریاں دی جدوجہد دی حمایت کر رہا ہے۔ پاکستان دی ثابت قدمی یکجہتی کشمیریاں دے واسطے امید دی ایک کرن ہے۔ پاکستان مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی بھارتی قبضے تھی آزادی دی جدوجہد دی حمایت کردا رہے سی۔ پاکستانیاں اور کشمیریاں دا ایک مجھ ڈونگا رشتہ ہے اور یہ مذہبی رشتہ ہے، اس کو توڑنے وچ بھارت اس وقت تک ناکام رہا ہے۔ پاکستانیاں اور کشمیریاں دے دل ایک دوہاں دے نال تڑکدے ہیں۔ پاکستان دی غیر متزلزل حمایت کشمیریاں دی غیر قانونی قبضے دے خلاف جنگ کو اور زیادہ ڈانٹ دیندا ہے۔ مسئلہ کشمیر برصغیر دی تقسیم دا نامکمل ایجنڈا ہے۔ 5 اگست 2019 کو مودی دے اقدامات دو قومی نظریے دی توثیق کر دین۔ عالمی برادری کو فاشسٹ بھارت دے خلاف جنگ وچ کشمیریاں دے نال کھڑونا چاہیے۔ مقبوضہ جموں کشمیر وچ جو کچھ ہو رہا ہے اس تے عالمی برادری کو لاپرواہی کرنے تھی۔ جنوبی ایشیا اور پوری دنیا دا امن کسی بھی وقت تباہ اور برباد ہو سکتا ہے، لہذا اس تباہی اور بربادی کو مد نظر رکھ دیا ہویا عالمی برادری کو اس مسئلے دے حل دے واسطے اپنی کوششاں بروئے کار آننی اوسی۔ مظلوم اور محکوم کشمیریاں دے حق کو دوڑنے دے واسطے اقوام متحدہ اور عالمی برادری کو اپنے وعدے پورے کرنے اوسن۔ کشمیری اپنے حق دے واسطے قربانیاں دے رہے ہیں اور اس وقت تک دینے دے واسطے پرعزم ہے جد تک بھارت مقبوضہ جموں کشمیر دے اندر اپنا ظلم اور جبر بند نہیں کردا۔